بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم فإن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع
ہر قسم دی حمد و ثنا اس اللہ واسطے جو کل کائنات دا خالق مالک داتا دستگیر علی کل شیء قدیر. درود و سلام تاجدار انبیاء امام اعظم امام کائنات شیمان ویر رب دے حبیب امام کل ختم الرسل مولا کل دانا سبل سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اولا و اعلی واسطے میں اللہ رب العزت دا انتہائی شکر گزار ہاں کہ جس مالک دی توفیق نال اسی بر وقت مسجد دے اندر آئے اللہ ساڈا سب دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے. حضرات دی وفات رجب دا مہینہ جارے ماہ رجب حرمت والے مہینے اندر ایک مہینہ ہے. حرمت والے 4 مہینے اسلامی ذی القعدہ ذی الحجہ محرم اور رجب. رجب دے اندر کائنات دے رب نے میرے محبوب نو معراج کروائی ہے. اللہ نے بیت اللہ تو لا کے مسجد اقصی کی سیر کرائی اور پھر مسجد اقصی کے اندر تمام انبیاء کی امامت کے بعد اللہ نے میرے محبوب نو 7 آسماناں تے بلایا، جنت بھی دکھائی جہنم بھی دکھائی. یہ میرے محبوب دا معجزہ ہے. ہر نبی دے کول معجزہ ہوندا ہے لیکن معجزہ کام ادو کرتے اللہ دی قدرت کاملہ دے نال. اللہ دی قوت اور اللہ دی مدد تو بغیر نبی بھی اپنا معجزہ دکھا سکتا نہیں. کیوں؟ معجزہ اللہ دی طرفوں نبی نو ملدا ہے تے اللہ معجزے تے معجزہ ادو دکھاندے اپنے قوت اور طاقت دے نال. یہ بھی میرے محبوب دا معجزہ ہے جویں قرآن میرے محبوب دا معجزہ ہے. جویں حضرت موسیٰ دا معجزہ آسا ہاتھ دا سفید ہو جانا، اس طرح میرے محبوب نے بھی اللہ نے معجزے عطا کیتے. اور معجزہ ہوئے یوں کرتے کہ جتھے بندے دی عقل تنگ رہ جائے، جتھے بندے دی عقل ختم ہو جاتی ہے، اللہ معجزہ بھی وہ عطا کرتے ہیں. اور معجزہ کائنات دا رب ہر نبی نو وہ دیندا ہے جڑا وقت دے مطابق لوگاں دا رجحان ہووے، وہ معجزہ اللہ عطا کرتے ہیں. تے میرے محبوب نو اللہ نے معراج کروائی. اور معراج بندے دی عقل نہیں مانتی. بندہ ایک قدم زمین تو اٹھائے تے دوسرا اٹھائے بندہ زمین تے گر جاندے، عقل نہیں مانتی کہ 7 آسماناں تے بندہ کینجے جا سکدے. بیت اللہ تو بیت المقدس 7 آسمان، بیت المعمور سدرۃ المنتہا، جنت اور جہنم دیکھ کے بندہ واپس بیت اللہ دے اندر آ جائے، عقل نہیں مانتی. تے جتھے عقل ختم ہو جائے رب تے کہتے سبحان اللہ دی. وہ ذات پا کے جن نے معجزہ دکھایا ہے نبی دے کولوں، وہ ذات پا کے وہ قوت والی وہ طاقت والی تیری عقل ختم ہو سکتی ہے لیکن رب دی
بڑی ہے۔ اللہ نے ہر چیز نو فطرت عطا کیتی ہے لیکن اپنی قدرت نو دے اتے غالب رکھے۔ جس طرح چھری دی فطرت تے کاٹ دینا کٹ دیے چھری، لیکن اللہ دی قدرت دے تے غالب ہے۔ حضرت ابراہیم نے چھری چلائی، چھری چلدی نہیں، فطرت کٹ نہیں، قدرت غالب آ گئی ہے۔ آگ دا کم جلانا ہے، حضرت ابراہیم آگ اندر نے آگ نہیں جلاندی، فطرت جلانا ہے، قدرت غالب آ گئی ہے۔ میرے محترم بھائیو، ہر چیز نو اللہ نے فطرت دیتی ہے لیکن فطرت دے حق کیندا ہے؟ قدرت دا حق غالب آ جاندے۔ آئیے حضرات بھی وقار میں انشاءاللہ بڑے مختصر انداز اندر نبی پاک علیہ السلام دے معراج بیان کرانگا۔ معراج دے متعلق کئی اقوال آمدے نے کہ 27 رجب نو ہوئی، کئی ایک اور بھی اقوال آمدے نے لیکن پکی گل کوئی نہیں۔ آئیے توجہ کیجئے، الہ العالمین اعلان فرمایا، پروردگار عالم دا قرآن اعلان فرما رہا ہے تے میرے محبوب دے سینہ پاک تے قرآن نازل ہویا ہے۔ اللہ فرماندے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ اکبر، اللہ میرے معزز سامعین توجہ کرنا ہے۔ اللہ فرماتے سبحان الذی، اللہ پاکے، اللہ ہر کمزوری کو پاکے، اللہ ہر عیب کو پاکے، اللہ ہر کمزوری کو پاکے، اللہ نیند کو پاکے، اللہ اونگ کو پاکے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ہے۔ اللہ اکبر، اللہ ہوئے جن نے میرے محبوب نو معراج کروائیے، اسرا بعبدہ، جن نے اپنے بندے نو سیر کروائیے۔ اللہ اکبر، اللہ نے یہ بھی مسئلہ حل کر دیتا ہے۔ فرمایا اسرا بعبدہ، اللہ نے اپنے بندے نو سیر کروائیے تے دنیا دے لوگاں نو پتہ لگ جائے نا میرا محبوب رب دا بندہ ہے، میرا محبوب رب دا بندہ ہے۔ اس واسطے اللہ نے ایک اور مقام تے فرمایا قل انما انا بشر مثلکم یوحی الی، فرمایا میرے محبوب قل کہہ دیو نا، اللہ میں کی کہہ دیا، فرمایا کہہ دیو انا بشر، انا بشر، کہہ دیو میں بشرا، میں بشرا مثلکم تہاڈی طرح، کہ اندے تو مراد کیے میں یہ نہیں کہندا میرا محبوب ساڈی طرح ہے، میرا محبوب ساڈی طرح ہے، نہیں اللہ ایتھے اے دسنا چاہتے نے میرا محبوب بشرے جس طرح تہاڈے دو ہاتھ نے، میرے محبوب دے بھی دو ہاتھ نے، جویں تہاڈا چہرہ ہے میرے محبوب دا بھی چہرہ ہے، جویں تہاڈیاں اکھاں نے جویں میرے محبوب دیاں بھی اکھاں نے۔ اللہ اکبر، لیکن فرق اللہ نے اگے واضح کر دیتا ہے، فرمایا یوحی الی، میرے محبوب نال یہ بھی کہہ دے
بندے نو سیر کروائیے حدیث پاک اندر آندا ہے میرے محبوب آقا فرماندے نے میں ام ہانی دے گھر اندر ستا ہویا وا ام ہانی کون نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ نے ام ہانی آقا فرماندے میں ام ہانی دے گھر اندر ستا وا تے میرے تے جبریل آئے نے تے جبریل نے دروازہ نہیں کھٹکایا جبریل نے گنڈی نہیں کھڑکائی کہ میرے محبوب تنگ نہ ہو جاونے اے جبریل اوئے جنوں رب نے 600 پر عطا کیتے نے اللہ اکبر اللہ ایک پر اپنا کھولے تے آسمان تے زمین دا خلا پر جاندا اے تے اللہ کہندے جبریل اج تو میرے محبوب نو لین واسطے چلنا ہے اج اپنیاں طاقتاں تے قوتاں دے نال نہیں جانا اج میرے محبوب دے دربار تے جانا تے چوکی کے جانا ہے اللہ کیویں جانا ہے فرمایا غلام بن کے جانا میرے محبوب دے در تے ایویں کر کے چھت دے اندروں سوراخ کیتا تے جبریل 600 پراں والا انج اپنے آپ نو کلوز کر کے اندر آئے نے تے میرے محبوب نو لے آئے بیت اللہ دے اندر چلے گئے نے اے بیت اللہ دے اندر میرے محبوب فرماتے نے مینوں حتیم والی جگہ دے اندر لٹا دیتا گیا ہے اے حتیم والی جگہ کیڑی ہے اے بیت اللہ دے نال متصل جگہ ہے جڑے بندے حج تے عمرہ کر کے آئے نے اے جانتے نے بیت اللہ دے نال چھوٹی جی دیوار کیتی ہے اے بیت اللہ دی جگہ ہے جدوں خانہ کعبہ دی تعمیر کیتی گئی نا مکے دے کافراں بیت اللہ دیاں دیواراں رکھیاں اللہ اکبر اللہ تے بیت اللہ دے دیواراں رکھن لگیا کفار مکہ دا عقیدہ دیکھنا کہندے نے اج بیت اللہ دے پیسے او لاواں کہ جڑے حلال دے نے حلال کمائی دے اندروں اپنیاں دولتاں لاواں گے اج اسی حرام بھی مسجداں تے دتی جانے آ اج سود بھی اسی مسجداں تے خرچ کیتی جانے آ اج اسی جڑا ہے اللہ اکبر اللہ ٹھگیاں لا لا کر کے دنیا نو اج مسجداں تے خرچ کیتی جانے آ تے مکے دے کافر نے مکے دے مشرک نے عقیدہ کیے بیت اللہ دے پیسے او لگن گے جڑے حلال دی کمائی وچوں نے اللہ اکبر اللہ تے دولت اتنی جمع ہوئی ہے کہ بیت اللہ دی پوری جگہ تے کمرہ نہیں بن سکدا ہے اس واسطے کمرے دے نال جگہ چھڈ دتی گئی ہے وجہ اے بنی ہے لیکن میں اپنے لفظاں دے اندر تینوں انج سمجھانا ہے اے جگہ اللہ نے چھڑوائی ہے وجہ کی ہے وجہ اے اللہ کہندے نے اے دنیا دے اندر آنے والے ہو میں جاننا بعد دے اندر لوگاں کول دولت بڑیاں آ جانگیاں لوگ بڑے امیر ہو جان گے تے غریباں دی واجد ختم ہو جائے گی تے میرے ماڑے بندے میرے غریب بندے جدو میرے گھر دے اندر آن گے تے بیت اللہ دا دروازہ نہیں کھولیا جائے گا بادشاہاں واسطے تے کھولیا جائے گا وزیراں واسطے تے کھولیا جائے گا لیکن میرے مارے بندیاں واسطے بیت اللہ دا دروازہ نہیں کھولیا جائے گا اس واسطے اللہ نے یہ جگہ چھڑوا دیتی ہے کوئی میرا مارا بندہ شیخپورے دے اندروں چل کے آئے گا کوئی پاکستان چوں چل کے آئے گا تے اندے لئی بیت اللہ دا دروازہ نہیں کھولیا جائے گا میرا بندہ اس جگہ تے نماز پڑھ لے گا تے میرے محبوب فرماندے نے مینوں اس جگہ تے لٹا دتا گیا ہے میرا سینہ چاک
کر دیتا گیا ہے۔ اللہ اکبر اللہ، میرا دل ایک جنت دے تھاتے اندر دشت اندر رکھیا گیا ہے، تے جبریل نے میرے دل نو زمزم دے پانی دے نال دھو دیتا ہے تاکہ میرے محبوب دا دل ترو تازہ ہو جائے، ایمان بن جائے۔ میں کہنا میرے محبوب دے اگے بڑے پاک نے، میرے محبوب دا دل اگے بڑا پاک ہے۔ وجہ کی ہے دل کیوں توتا گیا ہے؟ انج کمائے گا میرے محبوب دی بیوی خدیجہ، میرے محبوب دی غمخوار بیوی خدیجہ اس سال دنیا چھڈ کے چلی گئی ہے۔ اس سال میرے محبوب دا چاچا جڑا ہے، میرے محبوب لئی سیسا پلائی دے باہر بنن والا ہے، دنیا چھڈ کے چلے گئے نے۔ اس سال نو میرے محبوب نے آب الحزن قرار دے دیتا ہے، فرمایا میری زندگی دا غم دا سال لوگو اے آؤ جن دے اندر میری بیوی غمخوار خدیجہ چلی گئی ہے، جن دے اندر میرا چاچا دنیا چھڈ کے چلا گیا ہے۔ میرے محبوب دے دل نو اس واسطے توتا گیا ہے کہ مکے دے لوگ میرے محبوب نو پتھر مارے نے، کئیاں میرے محبوب دے اوجریاں سنیاں نے، کئیاں میرے محبوب دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں نے۔ میرے محبوب دا دل بڑا غمگین ہے، اس واسطے اللہ کہندے نے اے میرے محبوب دا دل دھو کے لے آؤ نا، میں اپنے محبوب نو اپنے کول بلانا ہے کیتے انہاں غماں دے اندر میرا محبوب نہ رہ جائے۔ میرا محبوب جو لے کے جائے امت نو دسے نا۔ اللہ اکبر اللہ، حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے میرے دل نو پھر میرے سینے دے اندر رکھیا گیا ہے، تے ایک سواری لے آندی گئی ہے جن دا نام براق ہے۔ تے میرے محبوب فرماتے نے میں براق دے قریب ہویا، براق نے اچھلنا کودنا شروع کر دیتا ہے، تے جبریل کہندے او براق تینو پتہ نہیں اج تیرے تے کون سواروں لگا ہے، اج نبیاں دا سردار تیرے تے سواروں لگا ہے، اج رب دا محبوب تیرے تے سواروں لگا ہے۔ تے میرے محبوب فرماندے نے تے جدوں جبریل نے گل کیتی ہے تے براق نے میرا نام سنیا ہے، براق نو پسینے آ گئے نے، اج ساری کائنات دا سردار میرے تے آن لگا ہے۔ تے میرے محبوب فرماندے نے میں براق تے بیٹھ جانا وا، تے جتھے براق دی نظر جاندی ہے اوتھے براق دا ایک قدم جاندا ہے، اینی رفتار ہے۔ اللہ اکبر اللہ، اوے ہجرت دی رات میرے محبوب نو بڑے خطرے سانے، تے ساتھی میرے یا میرے محبوب دا صدیق بنیا ہے، خطریاں دی رات یار بنیا تے صدیق بنیا ہے۔ اج پر امن سفر اج سواری دے نال میرے محبوب دا یار بنیا تے جبریل بنیا ہے۔ ایتھے گل دس جاواں او جدوں خطرے سانے اودوں صدیق میرے محبوب دے نال سی، تے اج جبریل میرے محبوب دے نال اودوں سواری دی ضرورت پئی ہے، تے صدیق نے اپنے کندھیاں نو محبوب دی سواری بنا دیتا ہے، تے اج سواری دی ضرورت پئی ہے، تے جبریل براق لے کے آ گیا۔ میرے محبوب فرماندے نے اے جرا براق اے گدے نالوں بڑا ہے تے کھچر نالوں چھوٹا ہے، ایدی سپیڈ بہت زیادہ ہے، جتھے نظراں جاندیاں اوتھے ایک قدم رکھدا ہے، تے میں بیت المقدس دے اندر پہنچ گیا میں مسجد اقصی دے اندر پہنچ گیا اللہ اکبر اللہ، تے محبوب فرماندے نے مینوں جبریل نے
جگہ وہ آئے جتھے پوری دنیا تو زیادہ نبی آئے نے تے میرے محبوب اج کر کے مسجد اقصی دے اندر گئے نے آقا فرماندے نے میں موسیٰ نو دیکھیا ہے میں عیسیٰ نو دیکھیا ہے میں ابراہیم نو دیکھیا ہے تے سارے نبی بیت المقدس دے اندر نماز پڑھتے پے نے تے میرے آقا فرماندے اے تحیۃ المسجد اے مسجد دا تحفہ جڑا ہے جدوں مسجد دے اندر آنا تے دو رکعتاں پڑھنیاں نے اللہ تہانوں تے مینوں وی توفیق دے تے میرے محبوب فرماندے نے اللہ اکبر اللہ تے سارے نبی ایک دوسرے وال دیکھدے نے اج نماز کون پڑھائے گا اج نماز لئی کون آئے گا اللہ اکبر اللہ تے میں کیوں نہ محبت تے امداد اندر کہہ دیواں شاہ کونین کی جب سواری چلی آسمان سے زمین تک سبیں بچھی گئی شاہ کونین کی جب سواری چلی آسمان سے زمین تک سبیں بچھی گئی انبیاء آ گئے مرسلی آ گئے انبیاء آ گئے مرسلی آ گئے ایک مقتدی آ گئے تو امام آ گیا ہے اللہ اکبر اللہ میرے محبوب فرماتے نے جبریل نے اعلان کر دیتا ہے سارے نبیاں نو کہہ دیتا ہے تے مینوں بازو تو پکڑ کے مصلی تے کھلا دیتا ہے نبی ویندے اج سارے نبی جمع ہوئے اج جماعت کون کروائے گا تے جبریل نے میرے محبوب نو مصلی تے کھلاڑیا تے اللہ تے قرآن نے آواز لگائی فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن کتاب وحکمت اے سارے نبیوں عالم ارواح دے اندر جتھے میریاں بھی روحاں سن تے تہاڈیاں روحاں سن آدم تو لے کے قیامت دیاں کنداں تک ہر بندے دی روح موجود سی تے اللہ نے ایتھے دو خطاب فرمائے ایک پوری انسانیت نو خطاب کیتا اور رب دی توحید دا خطاب سی تے اللہ کہتے نے ساری دنیا دیاں روحاں جمع نے اللہ کہتے نے اے میرے بندیو میں تہانوں دنیا تے بھیجاں گا تے عبادت کندی کرنی ہے عبادت میری کرنی ہے نظر و نیاز دینی تے میری دینی ہے عبادت کرنیاں تے میریاں کرنیاں نے تے اسی سارے نے اوتھے اپنے مالک دے نال وعدہ کیتا ہے اسی آکھیا الستو بربکم الستو بربکم اللہ کیوں نہیں اسی تیریاں عبادتاں کریں گے تے دوسرا خطاب اللہ نے فرمایا او میرے محبوب دی رسالت دا فرمایا سارے نبی جمع نے سارے نبی جمع نے تے اللہ فرماندے نے او میرے نبیو میں تہانوں نبوت عطا کراں گا میں تہانوں رسالت عطا کراں گا میں تہانوں نبوت دا تاج عطا کراں گا تے میرے نال ایک وعدہ کرو نا اللہ کی وعدہ کریے فرمایا وعدہ اے کرو جدوں میں رسالتاں دے دیواں جدوں میں نبوت دے دیواں تے میرا آخری نبی آ جائے آمنہ دا در یتیم آ جائے تسی
रब नबूवत खोलदा है ते असी अल्लाह दे बंदे असी नबी दा कलमा भी पढ़ने ते नबी दी गल भी नहीं मानने ओ नबी हो के रब के नबूवत खोलवांगा अगर मेरे महबूब दी गल ना मन्ने ते असी ते आका दी कोई गल भी नहीं मानदे ओ सोनिया साडा की बनेगा साडा क़यामत वाले दिन की हशर होएगा केड़ा मुंह लेके असी अपने महबूब दे सामने जावांगे अल्लाहु अकबर अल्लाह अल्लाह मेरे महबूब मुसल्ला इमामत ते आए ने अल्लाहु अकबर अल्लाह ते मेरे महबूब ने नमाज पढ़ाई है अल्लाहु अकबर अल्लाह ते क्यों न कह देवां अल्लाहु अकबर अल्लाह मेराज की रात जब अल्लाह ने महबूब को अपने बुलवाया मेराज की रात जब अल्लाह ने महबूब को अपने बुलवाया सोचो तो सही उन दोनों में गुफ्तार का आलम क्या होगा अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदिना व मौलाना मुहम्मद अल्लाहु अकबर अल्लाह ते आका फरमाते मैं नमाज पढ़ाई जिब्रील मेरे वास्ते दो प्याले लेके आया एक दे अंदर शहद ते दूसरे दे अंदर दूध दे मेरे आका फरमाते दोवें चीज़ां मेरे सामने पेश कीतियां गईयां ते मैं दो दिनों पकड़ के पी लिया ते जिब्रील कहते ने महबूब तुसी फितरत दा इंतखाब कीता है अच्छा इंतखाब कीता है अगर तुसी शराब पी लेंदे ते तुहाडी उम्मत गुमराह हो जाती अल्लाहु अकबर अल्लाह ते मेरे महबूब आसमाना ते गए ने किंजे गए ने अल्लाह दी कुदरत कामिला दे नाल गए ने ते दरवाजा खटखटाया आसमान दा अंदरों आवाज आई कौन आया है ते जिब्रील कहते मैं जिब्रील ते पूछया गया नाल कौन है फरमाया अज वो आया है जेड़ा अज तो पहले कभी नहीं आया अज वो आया है अज वो आया है कि जेड़ा दुनिया के अंदर आया ते बहारा आ गईयां अज वो आया है जेड़ा दुनिया ते सारे जहाना ले रहमत बन के आया फरमाया जिब्रील ने मेरे नाल आमिना दा चन्न आया है मेरे नाल जाने तो आलम आए ने ते दरवाजा खोलिया जाता है अल्लाहु अकबर अल्लाह मेरे महबूब फरमाते ने मैं की देखिया एक बाबा बैठा हुआ है मैं पूछया जिब्रील ए कौन फरमाया महबूब तुहाडे बाप आदम ने ए आदम सारी कायनात दे बाप ने अल्लाहु अकबर अल्लाह ते आका फरमाते ने जदों आदम अपनी सच्ची सैड ते देखदे ते खुश हो जाते जदों खब्बी सैड ते देखदे ते रोन लग जाते ते इधर वेख के लोगां नूं हसदे ने इधर आलियां नूं वेख के रोंदे ने ते मेरे महबूब ने पूछया ओ जिब्रील ए आदम क्यों रोंदे ने ते हसदे क्यों ने फरमाया महबूब ए सच्चे सैड ते आदम दी औलाद जन्नती है ते खब्बे सैड ते आदम दी औलाद जहन्नमी है साडा बाप किन्नी फिक्र करदा है ओ मेरी गाल औलाद जन्नत दे अंदर चली गई है ते खुश हो जांदे ने ते जदों खब्बे देखदे ने हाय मेरी औलाद जहन्नम दे अंदर क्यों चली गई है ओ सोनिया तेरे बाप नूं तेरा फिक्र हुंदा है लेकिन सारियां दा बाप आदम कितनी फिक्र करदा है अपनी औलाद दा कितना गम करदा है अल्लाहु अकबर अल्लाह मेरे महबूब फरमाते ने मैं सलाम आखिया ते हजरत आदम फरमाते ने वालेकुम अस्सलाम मरहबा मरहबा ते मैं दूसरे आसमान ते चला गया
بڑا حسن عطا کیتا ہے اللہ نے یوسف نو بڑا حسن عطا کیتا ہے میں سلام آکھیا تے یوسف آندے وعلیکم السلام مرحبا مرحبا تے میں چوتھے آسمان تے گیا تے حضرت ادریس نال ملیا پنجویں آسمان تے گیا اللہ اکبر تے حضرت ہارون بن اللہ اکبر عمران جو کہ حضرت موسیٰ دے پائی لگدے نے انہاں دے نال ملیا تے میں چھڑے آسمان تے حضرت موسیٰ کلیم اللہ دے نال ملیا تے میں آکھیا السلام علیکم ورحمۃ اللہ میں آکھیا موسیٰ سلام ہوئے تیرے تے جبریل نے دسیا موسیٰ نے تے حضرت موسیٰ کہندے نے وعلیکم السلام مرحبا او میرے بچے مرحبا میں تیرے تے بڑا خوش ہاں تے نال رون بھی لگ گئے پوچھیا جبریل موسیٰ کیوں روندا پیا ہے او موسیٰ دی اکھاں جو ہنجو کیوں نے فرمایا موسیٰ تار روندا پیا ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم اے نوجوان ساڈے ساریاں تو بعد جایا تے نمبر بھی لے گیا تے اپنی امت بھی جنت چ لے جائے گا میں اس کر کے رونا پیا میری امت کتنے جائے گی اے محمد اپنی امت لے کے جنت نو سب تو پہلا چلا جائے گا اس تو روندے پے نے حضرت موسیٰ علیہ السلام آئیے توجہ کرنا اللہ اکبر اللہ میرے معزز سامعین توجہ کرتے جانا تے میرے محبوب فرماتے نے میں ستویں آسمان تے گیا تے میں کندے نال ملیا جنہاں نو جد الانبیاء کہندے نے جنہاں نو نبیاں دا باپ کہندے نے جنہاں نو اولو العزم پیغمبر کہندے نے سیدنا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام فرمایا میں آکھیا سلام تے وعلیکم السلام دا جواب آیا مرحبا مرحبا آکھیا اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ اکبر اللہ تے بڑی گل کیتی حضرت ابراہیم نے فرمایا او میرا بچہ محمد جدو اپنی امت دے کول واپس جائے گا تے اپنے باپ ابراہیم دا ایک پیغام دے دیوی کی بابا کی پیغام دیواں فرمایا اپنی امت نو کہہ دینا اے جنت چٹیل میدان اے جنت مٹی دا میدان ایتھے درخت لگانے نے تے آپ لگانے نے ایتھے محل بنانے تے دنیا تے عمل کر کے بنانے نے اللہ اکبر اللہ تے میرے محبوب فرماندے نے اے ابراہیم کیڑا عمل دساں جا کے تے حضرت ابراہیم فرماندے نے اے میرا بیٹا محمد جا کے اپنی امت نو کہہ دیوی او پڑھیا کرنا سبحان اللہ والحمد للہ واللہ اکبر ولا الہ الا اللہ اللہ اکبر اللہ فرمایا ایک کلمے پڑھن گے تے جنت باغ لگ جان گے ایک کلمے پڑھن گے تے جنت محل بن جان گے تے تو اج تو بعد پڑھیا کرنا اپنے باپ ابراہیم دی گل منیا کرے میرے محبوب فرماندے نے پھر میں بیت المعمور تے گیا بیت المعمور کیے جس طرح دنیا دی اتے بیت اللہ اللہ دا کرے تے اسی سارے جا کے حج تے عمرے کرنے آئے ایویں ستویں آسمان تو اتے اللہ نے ایسے ہی سیب دے اتے بیت اللہ تے اے مطابق ستویں آسمان تو اتے اللہ نے بیت المعمور بنایا ہے ایتھے فرشتے آ کے حج عمرے کرتے نے رب دیاں عبادتاں کرتے نے تے میرے محبوب نے فرمایا
فرمایا جیڑا ایک دفعہ بیت المعمور دے اندر آ جاندا ہے قیامت دیاں کندھاں تک پھر باریاں نہیں آندیاں. اللہ اکبر اللہ. میرے آقا فرماتے پھر میں سدرۃ المنتہا تے گیا. ایک چیز ہے سدرۃ المنتہا ایک بیڑی دا نام ہے. یہ بیڑی کیسی ہے؟ میرے آقا فرماتے نے میرے محبوب نے فرمایا اس بیڑی دے بیر میں دیکھے نے فرمایا جویں ہجر دے مٹکیاں دی طرح ہویا کرتے نے. دو مٹکیاں دی طرح جن دے اندر سچائی من پانی آ جاندا ہے. اتنے بڑے بڑے پیر لگے نے تے میرے محبوب نے فرمایا اس بیڑی دا جا ایک پتا ہے ہاتھی دے کنا دی طرح بڑے نے اور چار نہراں ایندیاں جڑاں چوں چلدیاں پیاں نے. اللہ اکبر اللہ. یا حی یا قیوم. تے دو نہراں نظر آندیاں نے دو نہراں پوشیدہ نے. تے میں پوچھیا جبریل کیڑیاں نہراں نے؟ جبریل کہندے جڑیاں دو نہراں نظر آ رہیاں نے انہاں نوں نیل کہیا جاندا ہے ایک نوں فرات کہیا جاندا ہے تے دو نہراں جنت دیاں نے. اللہ اکبر اللہ. تے میرے محبوب اٹھے کے چلے نے رب دے نال ہم کلام ہوئے نے اللہ دے نال گفتگو کیتی ہے لیکن میرے محبوب نے اللہ دا دیدار نہیں کیتا. میرے آقا نے اللہ دا چہرہ نہیں دیکھیا لیکن بڑے قریب ہو گئے نے. اللہ اکبر اللہ. تے میرے محبوب نو اللہ پوچھتے نے اے میرے سونے میرے واسطے کی لے کے آیا وا؟ تے میرے آقا فرماندے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. فرمایا اللہ میری نماز تیرے واسطے میرا حج تیرے واسطے میرا عمرہ تیرے واسطے میری نیاد تیرے واسطے میری نظر تیرے واسطے میرے سجدے تیرے واسطے میرے رکوع تیرے واسطے میری نمازاں تیرے واسطے میرے قیام تیرے واسطے میرے تشہد تیرے واسطے میرا دن تیرے واسطے میری رات تیرے واسطے. اللہ اکبر اللہ. میری زندگی بھی تیرے واسطے اللہ میری موت بھی تیرے واسطے. اللہ اکبر اللہ. تے نال میرے محبوب نے فرمایا التحیات للہ والصلوات والطیبات. اللہ میری زبان دی عبادت تیرے واسطے میری قولی تے پھیلی عبادت تیرے واسطے. تے میرے محبوب کہندے نے اللہ تے مینوں کی دے گا؟ اللہ فرماندے السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علینا وعلی عباد اللہ الصالحین. فرمایا محبوب میں تہاڈے تے سلام بھیجنا تے جڑے جڑے نیک بندے صالحین ہونے گے انہاں نوں میں جنت عطا کراں گا. تے اللہ نے ایتھے میرے محبوب نوں تین تحفے دیتے بعد نے دو لکھیا بعد نے تین لکھیا. فرمایا اللہ نے 50 نمازاں دتیاں نے. اللہ اکبر اللہ. تے اللہ نے میرے محبوب نوں سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں دتیاں نے جڑیاں اج تو پہلا کسے نوں نہیں دتیاں. تے اللہ نے تیسری گل میرے محبوب نے اللہ کولو اے منگی آئے میرے مالکا میری امت نو بخش دیویں میری امت نو جہنم کولو بچا لی میری امت نو جنت دا داخلہ دے دیویں. اللہ اکبر اللہ. تے میرے محبوب فرماندے نے اللہ نے فرمایا میری گل مان
बड़ियां खुशबुआं। मैं पुछया जिबरील ये किंदा महल है? ते जिबरील कहते महबूब ये फिरौन दे वक्त वाली बीबी माशता दा महल है। बीबी माशता कौन है? फिरौन दे घर के अंदर काम करने वाली नौकरानी है। फिरौन दे घर के अंदर तपड़ियां लगाने वाली नौकरानी माई माशता है। ते जिबरील फरमाते महबूब ए महल उस बीबी दादियों दे बच्चियां दा है। अल्लाहु अकबर अल्लाह। ते जिबरील वजह की है इहदे महल चो खुशबुआं क्यों आंदियां पईयां ने? फरमाया महबूब फिरौन ने दावाए खुदाई कर दिता है ते अपनी बीबी आसिया नूं मार दिता है। ते बात अंदर माई माशता इहदे घर दे अंदर काम करने वाली नौकरानी ने रब दी तौहीद दा ऐलान कर दिता। ते फिरौन कहंदा माशता मैनू खुदा मन ले नहीं ते अग दे अंदर जल दे अंदर सुट देवांगा। अल्लाहु अकबर अल्लाह। ते फिरौन ने की कीता? माई माशता कहती है इन्नल्लज़ीना क़ालू रब्बुना अल्लाह। फरमाया ओ लोग जिन्हां ने कह दिता रब्बुना अल्लाह अल्लाह साडा रब है सुमस्तकामू फिर पक्के हो गए अल्लाह उन्हां नूं इनाम अता करदा है। ए माई माशता ओने एक बेटे नूं पकड़िया फिरौन ने ते गरम तेल कर लिया अग दे उत्ते कड़ा रख दिता चलदा होया तेल। एक बच्चे नूं पकड़िया जेड़ा उंगली दे नाल पकड़ के चलांदी माई माशता ते ऐसे करके गरम तेल दे करीब कीता आखिया ने माशता मेरा कलमा पढ़ ले रब दी खुदाई छड्ड दे नहीं ते तेरे बच्चे नूं तेल दे अंदर सुट देवांगा। ए माई माशता ओने मेरी मां बहन एक साल बच्चा ना होए असी रब ते गिले करन लग जाते आ कदी इधर ते कदी उधर रब नाल शिरक करने आ कदी इहदे कोल कदी उहदे कोल जाने आ। वाह मैं दुनिया दियां औरतां माई माशता दे कदमां तो मार देवा जिन्नियां अखां दे सामने मेरे महबूब फरमाते ने माई माशता दा बच्चा गरम तेल दे अंदर सुट दिता। वो कितनी साबिर औरत सी अज किसे दा पुत्र दुनिया तो चला जाए ते बेला कर दिए बाजारां दे अंदर अपना गिरबान चाक कर दिए ते दुनिया इकट्ठी कर लेंदी है। हाय माई माशता दा कितना सबर है बच्चा चलते तेल दे अंदर ते माई माशता कहदियां ने ला इलाहा अल्लाहु अकबर अल्लाह। ते एक दुध पींदा छाती दे नाल बच्चा माई माशता दा फिरौन फिर पुछदा है नी माशता मैनू रब मन ले ते मूसा दा कलमा छड्ड दे रब दी तौहीद छड्ड दे। माई माशता कहंदी है फिरौन मैं तेनू रब नहीं कवांगी मैं ते रब ओनू कवांगी जेड़ा कायनात दा रब है। ते माई माशता दा दूसरा बच्चा हाय दुध पीना छाती नालों खिच के तेल दे अंदर सुट दिता। ओए ओ माई माशता ओए जिन्ने तौहीद दी खातिर रब दी उलूहियत दी खातिर अपने दो बच्चे अखां दे सामने गरम तेल दे अंदर जाते देखे ने। जिबरील कहंदे महबूब ए महल उस माई माशता दा है नौकरानी जरूर सी लेकिन मर्तबे बड़े पा गई है। ते आका फरमाते ने मैं हजरत उमर दा महल देखा मैं अपने यारां दे महल देखे ने। अल्लाहु अकबर अल्लाह। मैं अपने सहाबियां दे महल देखे ने अल्लाह दे जन्नत दे अंदर मेरे महबूब फरमाते जदों मैं गया वां ते कदमां दी आवाज आंदी पई है मैं आखिया
بندہ جنت جا کے آئے تے آپ جبریل فرماتے محبوب یہ کوئی تہاڈے تو پہلا جنت نہیں آیا یہ تے تہاڈا غلام کالے رنگ دا پورے آلے والا والا موٹے موٹے ہونٹاں والا تہاڈا غلام بلال جڑا چلدا دنیا تے اودے قدماں دی آواز جنت دے اندر پہنچ دیے اللہ اکبر اللہ جنہ دین دی خاطر قربانیاں دتیاں نے میرے آقا فرماتے پھر میں دوزخ دے اندر گیا میں بات نو مختصر کرنا دوزخ دے اندر میں کی دیکھیا فرمایا میں دیکھیا لوگاں دے بڑے بڑے نولے بڑے لمبے ناخن نے تے اپنے چہریاں تو چھلدے پے نے اپنے چہریاں نو نوچدے پے نے میں آکھیا جبریل اے کیڑے لوگ نے تے جبریل کہندے محبوب اے او نے جڑے دنیا تے چگلیاں کریا کردے سنے دنیا تے غیبتاں کریا کردے سنے اے جہنم دا بالن بن گئے نے اج ساڈے اندر بھی یہ کمی پائی جاندی ہے اللہ اکبر اللہ میرے آقا فرماتے نے تیرے بھائی دے اندر کوئی برائی ہے تو اوندا ذکر اون دی کنڈ پیچھے کرنا ہے فرمایا اینو غیبت کہندے آ اگر اون دے اندر موجود کوئی نہیں اینو بہتان کہندے نے اللہ اکبر اللہ فرمایا میں جہنم دے اندر اور بھی بڑے عذاب دیکھے میں واپس آنا پیا تے میری ملاقات حضرت موسیٰ نال ہوئی ہے تے موسیٰ دے نے سونیا اللہ نے تہانوں کی دیتا ہے اپنے کول بلا کے کی دیتا تے میں آکھیا موسیٰ اللہ نے مینوں نمازاں دتیاں نے بجا نمازاں دا تحفہ دیتا ہے تے میرے محبوب نو موسیٰ کہندے نے سونیا بجا پڑیاں زیادہ نے تہاڈی امت پڑھ نہیں سکے گی کٹ کروا لونا تے میرے آقا نے جبریل وال دیکھیا جبریل کہندے سونیا جویں دل کرتا جے میرے آقا فرماندے میں واپس جانا چاہنا پھر رب کولوں گئے نے فرمایا اللہ میں اپنی امت دے نال بڑا پیار کرنا بجا نمازاں پڑھیاں زیادہ نے کٹ کر دیو نا صحیح البخاری دے اندر جڑی روایت آندی ہے اون دے اندر آیا کہ اللہ نے 10 نمازاں کم کیتیاں اور روایات دے اندر 5 دا بھی ذکر آندا ہے تے اللہ نے 5 نمازاں رہ گئیاں میرے محبوب بار بار چکر لگا رہے نے اللہ نے 5 کر دیتیاں تے نال فرمایا سونیا تیری امت دے لوگ پڑھن گے 5 لیکن میں پجاواں دا ثواب عطا کر دیواں گا اللہ اکبر اللہ میرے محبوب رات دے اندر ہی کچھ حصے دے اندر ہی واپس مکے دے اندر آ گئے نے تے صبح دا ٹائم ہے اللہ اکبر اللہ فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير فرمایا پاک کہ او ذات جن نے اپنے بندے نو سیر کروائیے رات دے کچھ حصے دے اندر میرے محبوب دنیا تو سب نال اعلیٰ رب تو بعد اللہ تو بعد کسی دا مقام نہ رب دی ذات تو بعد تے آمنہ دے گرے یتیم دا ہے لیکن بشر نے مقام بہت زیادہ ہے فضیلت بہت زیادہ ہے اور اللہ فرماتے بھی عبدی ہی اللہ نو پتا سی کئیاں نے بات چال کے روڑا پا دینے نال ایک اور مقام دے بھائی انما انا بشر کہہ دیو کہ میں بشر ہوں یوحا الیہ میری طرف وحی کیتی جاندی ہے تے میرے محبوب فرماندے کہ میں ام ہانی دے گھر اندر ستا سا اور جن نے لاہور جانا ہوئے سیر تے رات نوں نیند آندی
نہیں انہوں نے ساری رات بے چینی لگی رہتی ہے، صبح میں لاہور جانا ہے، صبح میں مری جانا ہے، صبح میں کشمیر جانا ہے، میں تیاری کر لواں۔ تو جنوں پتا ہوئے تیاری وہی کرتا ہے نا، جنوں پتا ہوئے تیاری وہ کرتا ہے۔ تو میرے محبوب کہتے میں تو سلطان سا، مینوں پتہ ہی کوئی نہیں جبریل کے اس ٹائم آ گئے۔ اتوں اللہ نے کی ثابت کیتا کہ میرے محبوب غیب جانتے نہیں جانتے، جو بھی اسی دسنے ہاں اپنے محبوب نو وہی کرتے ہیں۔ کی کرتے ہیں؟ وہی کرتے ہیں۔ اسی جبریل نو لا دئیدا جا میرے محبوب نو دسیا گل دسیا، میرے محبوب تے ستے پے نے، پتہ ہی کوئی نہیں کہ اج رب نے جنت سجائی ہے۔ آمنا دا چن جڑا جنت چ جائے گا۔ تے صبح دا ٹائم ہے، مکے تے لوگ اکٹھے، میرے محبوب نے اعلان کر دیتا کہ میں راتی مکیوں چلیا بیت المقدس دے اندر، فلسطین دے اندر، کئی 3 مہینیاں دا سفر، اتنا لمبا سفر، بیت المقدس گیا، نبیاں دی امامت کرائی، اسمان تے گیا، جنت دیکھی، جہنم دیکھی، تے واپس بھی آ گیا۔ ابو جہل جنہ دے دل چ میل ہوئے وہ مانتے نہیں مانتے، جنہ دے دل چ میل ہوئے وہ نہیں مانتے، وہ آدھے گل ٹھیک آ لیکن اسی مننی نہیں، گل تہاڈی ٹھیک آ، حدیث بھی آئی ہے، قرآن بھی آئی ہے، لیکن اسی نہیں منگی۔ ابو جہل بھی ہوئی سی، انجے مانتا سی میرا بھتیجا سچا ہے، تے گل لب گئی، پتہ ہے وا کہ نبی جو کہندا ہے میرا بھتیجا جو کہندا سچ کہندا، لیکن موقع لبدا رہندا سی، تے کہن لگا نے اج کام بنے گا۔ دوڑا دوڑا گیا، صبح کا ٹائم ہے، حضرت ابوبکر صدیق دے نبی تو بعد مقام کہندا ہے صدیق دا، یہ مکے دے کافراں بھی پتہ ہے، تے نبی تو بعد مقام صدیق دے۔ ہجرت دی رات نبی دا پتہ نہ چلیا تے ابو جہل کہندا صدیق دا پتہ کرو، اتھوں پتہ لگے گا۔ اج بھی ابو جہل دوڑیا تے کدھر صدیق ال، ٹھیک ہے۔ احد دے اندر جدوں نبی دے صحابہ شہید ہوئے تے ابو سفیان نے اعلان کیتا کہ تہاڈے اندر محمد ہے صلی اللہ علیہ وسلم، تے بعد انہیں کہا تہاڈے اندر صدیق ہے نے، انہوں پتہ ہے کہ نبی تو بعد مقام صدیق دا۔ ابو جہل دوڑیا دوڑیا گیا، صبح صبح ٹائم ہوا، حضرت ابوبکر صدیق باؤ کی ہو گیا ابو جہلا صبح صبح پہ جانا، خیر ہوئے آپ بار صدیق اج دیکھتے رہنا، اج تو پھنس گیا کی ہویا۔ اگر کوئی بندہ کہے کہ میں راتی مکیوں چلیا تے بیت المقدس آسمان بھی دیکھ کے جنت جہنم اللہ نے جنت کی تے واپس بھی آ گیا، منے گا؟ تے حضرت ابوبکر انہوں نے عقل نہیں مانتی، آدھے پھر تے جے یہی گل آمنا کا درے یتیم کہے، تیرا محبوب کہے، تے صدیق نو ایویں صدیق نہیں کہندے، فرمایا کہ آمنا کا چن کہندے تے سچ کہندے، صدیق دا عقیدہ ہے جو میرے محبوب دی زبان تو نکلدا ہے رب دی وحی نال نکلدا ہے، سچ نکلدا ہے، حق نکلدا ہے۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، فرمایا میرا محبوب اپنے لب بھی کھول دے تے رب دی وحی نال کھول دے، زبان ہلاندا تے رب دے حکم نال ہلاندا ہے۔ تے حضرت صدیق کہندے ابو جہل تیری مت تے نہیں بچی، جبریل روز آسمانہ تو دنیا دی آوے تے روز جاوے، تے جڑا غلام ہو کے نوکر ہو کے روز آ جا سکتا ہے، تے جڑا آقا ہوندے لئی جانا کوئی اوکھا ہے، اور جڑا ہوندا محبوب ہوندے لئی جانا کوئی اوکھا ہے، وہ جدوں مرضی جائے۔ جبریل روز آ جا سکتا ہے تے جڑا ہوندا آقا ہے، جبریل غلام ہے میرے محبوب دا نوکر ہے تے میرا محبوب آقا ہے، جبریل غلام ہے میرا محبوب مصطفیٰ ہے، تے اے نبی دا معجزہ سیگا، میرے آقا نے اعلان کر دیتا، اور اے رجب دے اندر ہویا۔ بعض اقوال کے مطابق زیادہ تر فقہاء دا جڑا نظریہ ہے 27 رجب دے اندر اللہ نے معراج کروائی، اور آخری جدو نبی پاک ہجرت تو پہلے نبی پاک کی بیوی چلی گئی، نبی پاک کا چاچا چلا گیا تے اللہ نے پھر معراج کروائی، اور رجب دے اندر بڑیاں بدعات دا اسی شکار ہو چکے ہیں اہل سنت، اسی اہل سنت الحمدللہ اسی بڑیاں بدعات دا شکار ہو چکے ہیں رجب دے اندر۔ اب بھائی رجب نو کونڈے کر دے شریفی بنتے ہیں، تے کی آکھے آندا سانوں بھی نہیں پتا، آکھے آندے امام جعفر صادق دی پیدائش، حالانکہ میں منبر تے کھڑا کسے کتاب اندر کسے طریق دی کتاب اندر نہیں آیا کہ امام جعفر صادق دی نہ وفات رجب اندر نہ پیدائش، تے بدعت کی ہے 22 رجب نو حضرت امیر معاویہ دی وفات ہوئی ہے،
تے کچھ لوگ انہاں نال جڑا بغض رکھتے ہیں وہ خوشی دے اندر شریری والدے دے نام امام جعفر صادق دا آیا تے اس بدعت تو بچنا ہے، اس بدعت تو بچنا ہے، کام وہ کرنا جڑا نبی پاک نے دسیا ہے، جڑا قرآن اور حدیث دے اندر کل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار، ہر گمراہی بدعت ہے، ہر بدعت گمراہی ہے اور ہر گمراہی جہنم دا پالن بنا دے گی۔ اللہ سامنے نہ بدعات کرو اور رات نو قبرستان جانا یا عبادت کر رہے، ہاں اگر تسی روزانہ عبادت کرتے جو سارا سال تے کرو، لیکن خاص کر کے نبی پاک تو نہیں ثابت، صحابہ کرام تو نہیں ثابت، رجب کی 27 میں عبادت کرنا۔ اللہ سانو عمل کی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ایک اعلان ہے، جامع مسجد رحمت اہل حدیث جڑی اگے اہل حدیث والی مسجد ماشاءاللہ اپنی گجر صاحب جڑا گجراں دا ٹوبل ہے مشہور پوری جڑی اوتھے مسجد ہے، اون دے اندر اتوار والے دن جڑا اتوار آیا کل ہفتہ پرسوں اتوار انشاءاللہ عورتاں دا درس قرآن اور پروگرام ہے ماشاءاللہ 3-4 عالمہ فاضلہ آ رہی نے تے میریاں ماواں بہناں جڑیاں آئیاں نے وہ انشاءاللہ ضرور جان اور دوسریاں ماواں بہنوں اپنے نال لے کے جان، پروگرام سنن، کھانے کا بھی انتظام ہوئے گا، ساریا ماواں بہناں جان اور تسی جنہیں آ کے بیٹھے تسی اپنی ماواں بہنوں بچیاں بھیجو تاکہ دین سیکھن اور دین دیاں گلاں جا کے سنن تاکہ ساڈے اندر شعور آ جائے، سانوں پتہ چل جائے۔ اتوار والے دن مسجد رحمت کے اندر عورتوں کا پروگرام سارے بھائی اپنی جہاں ماواں بہنوں میری ماواں بہن جڑے ہیں خود بھی عورتوں کی دعوت دے کے اتنے پہنچن انشاءاللہ 14 مارچ بروز اتوار 10 بجے تو لے کے عصر کی نماز تک، صبح 10 بجے تو عصر کی نماز تک سارے پر الحمدللہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.